اللہ ای سونی مسجد پاک کو آباد و شاد فرماوے جڑے ای مسجد پاک کو آباد کیتی کھڑن خدمت کریں دن اللہ سب کو آباد و شاد فرماوے سونی محفل پاک دا سونا انتظام کیتے دوستاں نے نبی دے غلاماں نے عاشقاں نے اللہ سب دی محنت قبول فرماوے جناب حافظ فیاض حسین مہروی صاحب انہوں نے بڑی محنت کیتی ہے اس سونی محفل پاک دے انتظام واسطے بڑی محنت کیتی اللہ پاک انہاں دی محنت قبول فرماوے درود پڑھو 10-15 منٹ دی حاضری ہے معراج شریف دی ایک گال تو کو میں سناواں تے ول آپاں دعا منگسو انشاءاللہ درود پاک سارے پڑھو چا الحمدللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی حبیبہ سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک قال النبی صلی اللہ علیہ وسلم انا مدینۃ العلم وعلی بابها وقال النبی صلی اللہ علیہ وسلم عجلوا بالصلاة قبل الموت وقال النبي صلى الله عليه وسلم الصلاة معراج المؤمنين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نال عقیدت دے نال پیار دے نال سارے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ والحق دفع محبت نال چپڑو الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا نور الله معراج کیتی ساڈے نور اول معراج کیتی ساڈے نور اول معراج تے گئے ساڈا نور اول اکھ جھمکی نہیں ول ول توڑے رات 18 سال دہائی لگے پل دا پل ول ول
साडे नूर अवल अख झिमकी नहीं वल वल्ले तोड़े रात 18 साल दे हई लगे पल दा पल वल वल्ले ओ गुनाहगार उम्मत दी बख्शिश दा गुनाहगार उम्मत दी ओ बख्शिश दा कर मसला हल वल वल्ले कारी हाफिज फियाज साहब ओ खड़ा अमजद कूंडा हलदा हा महबूब मिठल वल वल्ले हाफिज फियाज साहब कि मैं पहली दफा पढ़े मी ते मैं आका हुसैन दा नाम गिनना चाह जो मेराज कीती महबूब मिठल ते मेराज हुसैन अजीबे मेराज कीती महबूब मिठल ते मेराज हुसैन अजीबे उत हद काबा हुसैन दे हई थिया बाब हुसैन करीबे ते जड़ियां ज़रबा लगियां हन मेराज दे वेले हई डेठी भेण गरीबे जिथ वीर कुठा विच करबल दे थई भेण खुशाम नसीबे अल्लाहु अकबर। मेरे दोस्तों ये सोहनी रात मिराज मुस्तफा दी रात है। अल्लाह अज दी रात दा सदका तुसां नेक बंदे ही वे सारे इंतहाई तुसां नेक वे। यकीनन मैं गुनाहगार बंदा हाँ ओ गुनाहगार हाँ। अल्लाह अज दी रात दा सदका तुहाडी ते मेरी अल्लाह बख्शिश फरमा दे। ई मस्जिद पाक दे इमाम साहब दी अल्लाह खैर फरमावे कि सोना महीना रजब शरीफ दा बरकत वाला महीना है। ई महीने को ढेर सारिया निस्बतां हैं। हाफिज साहब मौजूद हैं भाईजान भाई फियाज साहब। ई महीने विच तेरे ते मेरे पीर अली दा जमना भी है। आका मौला लजपाल हुसैन दे बाबा जानी मौला कैनात दा जमना है। दूजा इमाम जाफर सादिक दी नियाज जड़ी असां पकने ही महीने च ए निस्बत भी है। हजरत अमीर मुआविया सिंह दा विसाल भी ही महीने च। ढेर सारिया निस्बत हैं लेकिन बड़ी निस्बत ई महीने को ए है जो 27 दी रात को तेरा ते मेरे सोने नबी सही को मिराज थे। हुजूर अल्लाह कोल तशरीफ घिन गेन सोने रब दे नाल मुलाकात कीती है। सोने रब दे नाल मुलाकात कीती है। तेरा मेरा सोना नबी ओ है ओ सोना मिठा नबी है। अल्लाह पाक फरमाए महबूबा मैं तुहाडा जिक्र तुहाडे वास्ते बुलंद कर दिते। देखो कि ढेर सारे हैं दुश्मन भी सरकार दा नाम मिट वने
کوششاں کیتیاں نے لیکن بھاویں جو جیڑی غربت آئیے غریب غربت دی چکی اچ پسیندے رہ گئے آکھو والوی حضور دا ذکر کریں دے رہ گئے جیڑے ظلم تھین والوی حضور دا ذکر تھیندا پہ والوی حضور دا ذکر خیر آکھو نکے نکے بال ہن تا ہنگاں دی زبان تے ساڑے سونے نبی سیدہ نہ ہے قبلہ فیاسے میں ایک گال پڑھئے درود پاک دے حوالے نہ میرا دل کریں جو میں پہلے سناوا چاہ وال میں ایک گال مراج مصطفیٰ دی تو کو سناوا توڑا دل ٹھر سے ایک دفعہ آکو چاہ سارے سبحان اللہ آقا کریم علیہ السلام صحابہ پاک دے جلوہ کر رہن میرے سونے نبی سہی فرمائے صحابہ جی ساڑے آقا یا رسول اللہ حضور فرمائے صحابہ ہن میرے کول حضرت جبریل علیہ السلام آئین حضرت میکائیل علیہ السلام آئین حضرت اسرافیل علیہ السلام حضرت عزرائیل علیہ السلام یہ چار فرشتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا انہوں نے کیا عرض کیتے اللہ دا کیا حکم سنے نے میرے سونے نبی صحیح فرمائے میرے غلاموں میرے کول جبریل علیہ السلام میں کو سلام عرض کیتے نے تے عرض کریں دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا توڑا امتی اللہ دا بندہ توہاڑے اتے دا مرتبہ درود شریف پڑھ سے دا مرتبہ درود شریف پڑھ سے دا مرتبہ درود پڑھ سے میں کیا ماتا لڑی اندہ ہاتھ پکڑتے پل سرات تو پار لنگھا دے سان اندہ ہاتھ پکڑتے پل سرات تو پار لنگھا دے سان میرے سونے نبی صحیح فرمائے میرے غلاموں حضرت میکائیل علیہ السلام عرض کی دیئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا جڑا توڑا امتی توڑے اتے درود پڑھ سے کل قیامت والے دی میں حوض کوثر تو میکائیل اپنے ہتھاں دینال کو جام پیلے سان کیڑے خوش نصیب ہیں او لوگ قاری فیاض صاحب کیڑے خوش بخت ہیں او لوگ جنہ دی زبان تے حضور دا درود ہوئے حضور دا نام مبارک ہوئے بسم اللہ حضور دا ذکر ہوئے اور زبان چنگی ہے جیڑی زبان تے آکھو یا قرآن ہوئے یا مٹھے محمدی نات ہوئے اللہ اکبر شان تڑیک حضور دا ذکر کرن والا حضور دا میلاد مناون والا حضور تے درود پڑھن والا حضور دا جمنا پڑھن والا آکو حضور دے معراج دی محفل تے آکے سبحان اللہ علاون والا اپنی شان تڑیک حضرت اسرافیل علیہ السلام عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے کل قیامت والڑی میں اللہ دے دربار سر جھکا دے سان سجدے دے وچ اپنا سر رکھ دے سان او توڑی سجدے وچ سر کہنا جے سان جے توڑی توڑے درود پڑھن والے دی بخشش نہ کروے سان آج دی رات یہ جی ہے کہ درود پڑھو اپنی بخشش منگو گناہاں دی معافی منگو ایڈی سونی برکت علی رات ہے ہن دیکھو کہ پچھلے سال ہی رات جڑی آج رات آندھی پئی ہے
تشریف گھن یہ ساڈے کول مہمان اے مہمان رات ہے ساکو چاہیے اساں قدر کروں اے رات وال ساڈی سفارش کرے ایویں نہ صحیح اے رات ساڈی سفارش جویں رمضان شریف ساڈے کول مہمان آندے اے رات بھی ساڈے کول مہمان ہے ول سال دے بعد آسی میرے سجنوں اے رات آندی راسی کیا پتہ ساڈی زندگی ہے یا کہیں نہیں پتہ نہیں ساڈی زندگی ہے یا کہیں نہیں اے رات ول نصیب تھی وے یا نہ تھی وے پچھلے سال جڑے سجن ای مہینے وچ ای رات ساڈے کٹھے جنہ گزاری آکھو اج کئی چہرے کہیں نہیں اے زندگی مختصر ہے اج ٹائم ہے سونے رب دے دربار وچ معافی منگن سونے رب دے دربار وچ توبہ کر گھن معافی منگن تیڑا کم ہے معاف کرن کریم رب دا کم ہے تساں چنگے لوگ وے میں اپنے آپ کو سمجھیندا پیاں اپنے آپ کو سمجھاون واسطے پڑھدا پیاں ہے کلو نفس فرمان خدا دا تے فرمان دے بارے کیا سوچی او تیڑا روز بروز جو تھیندا پے نقصان دے بارے کیا سوچی حالی لگنے میلا او یارو محشر دا حالی لگنے میلا او یارو محشر دا میدان دے بارے کیا سوچی او تے کو یار اے دنیا نہیں بھول دی قرآن دے بارے کیا سوچی اے رات سونے رب کو معافی منگن دی رات ہے سونے رب دے عطا کرن دی رات ہے اوہ تے جڑے ویلے مرضی آوے سونے رب کو پنو منگو منگن سادہ کام ہے او جڑا تو آکھیں یا اللہ تے 70 مرتبہ آکھیں یا عبدی میرا بندہ خیر ہے مانگ کیا مانگ دے ایسا ہی ایک دفعہ سونے رب کو سڈ مارتا سہی تو 70 مرتبہ جواب دے وے کیا جیڑی آج اتنی برکت والی رات ہے معراج مصطفیٰ اپنے محبوب کو اللہ نے اپنے کول سڈوائے ملاقات کیتی ہے بل اللہ نے اپنے یار کو تحفہ دیتے نماز دا تے نماز دا تحفہ ساڈے سونے نبی نے اپنی امت کو عطا فرمائے اللہ اکبر حضرت اسرافیل علیہ السلام کیا کھے سونے نبی سی دے دربار وچ عرض کی یا رسول اللہ میں اے سر سجدے وچ رکھ دے ساں سر سجدے وچ رکھ دے ساں او توڑی میں سر کہیں نہ چے ساں جے توڑی تواڈے درود پڑھن والے دی اللہ بخشش کہنا کرے سی اللہ اکبر جڑا فرشتہ ماں کو دھی کو جدا کر دیں دے دھی کو ماں کو جدا کر دیں دے پتر کو پیو کو جدا کر دیں دے پیو کو پتر کو جدا کر دیں دے اوندا نام ہے حضرت عزرائیل علیہ السلام تے حضرت جبریل علیہ السلام اچھا سنو جو کو یاد پہ آندے میں آکھا تھا 15-20 منٹ لیکن ٹائم وقت پتہ نہیں چلتا گالے چگال حضور دی شان دی آویں حضرت جبریل علیہ السلام حافظ فیاض صاحب وہ شانہ والا فرشتہ ہے جڑا 600 پر دا مالک ہے اگر جبریل علیہ السلام اپنا ایک پر ہی میں چکھنڈا مننا پوری کائنات چھوٹی ہے حضرت جبریل علیہ السلام دا پر بڑا ہے او جبریل جیندے پیر 7 زمینہ کنو تلے
جیندا سر 7 آسمانہ کن اچا، او جبریل علیہ السلام نبی سہی کو عرض کیتی ہے کہ تواڈے امتی جڑا درود پڑھسی اوندا ہاتھ پکڑ کے کل قیامت علی پل صراط تو پار لگا چھڑے سا۔ تے معراج علی رات جبریل علیہ السلام نے سونے نبی سہی کو عرض کیتی آقا کہ میرے پر ہومن میں تلے وچھاواں تہاڈے امتی میرے پراں دے اوتے چڑھ کے پل صراط تو پار تھی ونجن۔ ایمنا اے شان ہے اکو حضور علیہ السلام دے صدقے ساکو کیڑا مقام نہیں ملا، کیڑی شان اللہ نے عطا کیتی ہے۔ جبریل علیہ السلام نوری فرشتہ نبیاں کول وحی گھن کے آون والا، ان دی ایک خواہش ہے یار میں سمیت اپنی گربان جھانک کے تے دیکھوں کہ اللہ نے سونے نبی سہی نے اللہ نال وعدہ کیتے، تیری میری بخشش دا وعدہ تھی گئے، اور فرشتے آدھے بیٹھن، لیکن ہن کے ٹائم دی محفل مغرب دی نماز دی شروع تھئی ہے، اساں اپنے گربان وچ جھانک کے ڈٹھے، کوئی تسا کو حیا ہونی چاہیے کہ حضور دے ذکر دی محفل ہے، گھراں دے وچ بیٹھے آئے آون دی فرصت ہی کہیں نہیں، کوئی کرکٹ میچ ہویا یا کرکٹ ہوے میچ ہویا یا ملن ہویا کوئی کنجر خانہ ہویا غلطہ جو باوے نہیں کہنا ہا ماوے کہنا ہا مخلوق، لیکن اے میرا دوست ذرا سوچتا صحیح اے رات ول آندھی راسی پتہ نہیں ایسا ہوں یا نہ ہوں، لیکن آمن والے تواڈے مقدراں کو سلام ہے، تواڈی عظمت کو سلام ہے، تواڈی شان کو سلام ہے کہ تساں حضور دے ذکر چائے بیٹھے ہوئے۔ اکو کوئی ٹی ویاں تے بیٹھا ہو سی ہن، کوئی ٹی ویاں تے جو الیکشن تھی دے پین کیا بن سی کل، کوئی جڑا نہ میچ دے تھا بیٹھا ہو سی، کوئی پتہ نہیں کیا کریں دا پیا ہو سے، لیکن تواڈی عظمت کو سلام نہ آکھاں، تواڈے ہتھاں کو چوم گھنا کیونکہ تساں حضور دے ذکر چائے بیٹھے ہوئے، بل اللہ دے گھر رے چائے بیٹھے ہوئے۔ نبی صحیح فرمائے جیویں مچھی پانی دے وچ خوش تھیندی ہے، مومن جدن اللہ دے گھر دے وچ باندھے مومن کوئی میں سکون مل دے۔ منافق دا کیا کام ہے؟ جیویں مچھی کو سکون مل دے پانی دے وچ تے ول باہروں آندی ہے تڑپ دیے سکون کہہ نہیں ہوندا، تا ایویں ہی مومن کو اللہ دے گھر وچ سکون ہے تے جیڑا منافق ہے او تڑپ دے، او بسا دے بس میں ونجاں باویں نہ، تے کیڑی سونی شان ہے تواڈی۔ ایک اللہ دا گھر کل قیامت والے دی گواہی دے سی، قاری صاحب موجود بیٹھن، بھائی فیاض صاحب موجود بیٹھن، پڑھے لکھے لوگ ہیں، میں ایک ان پڑھ بندہ ہاں، اے مسجد کل قیامت والے دی گواہی دے سی، شہادت دے سی، بل اے رات جو ساڑے کل مہمان ہے، مسجد دا مقام تا سبحان اللہ، اے اللہ دا گھر ہے، اے مہمان جو ساڑے کول اے رات ہے، مہمان تا ساڑی گواہی دے وے کہ انہاں میری عزت کیتی ہے، میری قدر کیتی ہے۔ اللہ اکبر، تا ایک دفعہ آکھو سبحان اللہ۔ حضرت عزرائیل علیہ السلام عرض کیتی یا رسول اللہ ہن تہاڈا دل خوش تھی سی، یقیناً جڑے ویلے میں پڑھے میرا بہت دل خوش تھے۔ حضرت عزرائیل علیہ السلام عرض کیتی یا رسول اللہ جڑا تہاڈے تے درود پڑھ دے نا میں اون دی روح ایویں قبض کرے ساں، ایویں جسم میں چو کڈھے ساں جیویں انبیاء کرام نبیاں دیاں پاک روحاں انہاں دے مقدس جسماں دے وچوں میں کڈھیاں۔ سبحان اللہ، آکھو چا سبحان اللہ، کیڑی خوش نصیبی ہے۔ ہن اپنے گناہاں دی معافی واسطے، درجات دی بلندی واسطے تے بخشش اور مغفرت واسطے ایک دفعہ سارے چپڑو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا نور اللہ وعلی آلکہ واصحابکہ واہل بیتکہ یا سیدی یا
سیدیا محمد رسول اللہ. چلو اصلاح میری بھی تھی گئی. ہن معراج دی ایک گال پڑھوں جڑا میں وعدہ کیتا ہے تے ول آپ دعا منگدے ہیں. خطابات دا ایک ٹائم ہوندے لیکن میں ماحول دیکھ کے میں کہ چلو اصلاح کراں زندگی دا پتہ کہیں نہیں. بھائی جان کیوں نہ ریاض بھائی نیاز بھائی زندگی دا پتہ کہیں نہیں. کیا پتہ کہ اکھی متھے ول لگن یا نہ لگن بل اے نصیب تھی وے یا نہ تھی وے اللہ دے گھر چاون زندگی دا پتہ کہیں نہیں. چلو اصلاح تھی پوسے ایک دفعہ آکو چا سبحان اللہ. اللہ اکبر اللہ اکبر. آؤ میرے بزرگوں میرے دوستوں میرے ویروں علماء کنو سنے وے کہ 27 معراج دی رات آئی. تیرا میرا سونا نبی نبیاں دا پاک امام اپنے چاچا زاد بھین ام ہانی دے گھر آرام فرماہن. حضرت جبریل علیہ السلام این آپ نے قدمی چومن والنبی سین واسطے براکی گھنین ایویں تیاری مکمل تھئیے مسجد اقصی دے وچ میرے سونے نبی سین نے نبیاں کو نماز پڑھائیے. اے بڑا لمبا موضوع ہے لیکن میں ایک گال سناونی ہے تے تساں پہلی دفعہ سن سو تہاڈا ہاں ٹھر پوسے. سونے نبی سین کو حضرت سونے نبی سین نے نبیاں کو نماز پڑھائیے. او میں تواڈے کنوں پوچھدا وہ جتھا نماز پڑھن والے نبی ہوویں مؤذن حضرت جبریل علیہ السلام ہووے. آکھو مؤذن فرشتیاں دا سردار ہووے. نماز پڑھاون والا نبیاں دا سردار ہووے. نماز پڑھن والے حضرت آدم علیہ السلام ہوویں حضرت ابراہیم علیہ السلام ہوویں حضرت موسیٰ علیہ السلام ہوویں حضرت نوح علیہ السلام ہوویں حضرت عیسیٰ علیہ السلام ہوویں. او میں تواڈے کولوں پوچھدا ان نماز دی کیا شان ہو سے ان نماز دا کیا مقام ہو سے. آکھو نبی بھی بڑے شان والے لیکن قربان منجا سونے نبی سین دے قدماں دی دھول تو. آکھو میرے سونے نبی سین جرن براق تے سوار تھین آپ براق تے سوار تھین جبریل نے لگام پکڑیے. اس سواری چل دی جنن سدرہ دے قریب پہنچیے. میرے سونے نبی سین نگاہ نبوت چاہتی ہے. اٹھاں دیا قطاراں لنگ دیا پین اٹھاں دیا قطاراں ہن ہر اٹھ دی کانڈ دی اتے صندوق تے اٹھاں دیا قطاراں لنگ دیا پین. میرے سونے نبی سین فرمائے جبریل اے اٹھاں دیا قطاراں کتھوں دیا پین تے کتھاں میں دیا پین تے کیویں ہن. اے شان سونے نبی دیے حضور دی شان ہے. جبریل اے اٹھاں دیا قطاراں کتھوں دیا پئین ساجد بھائی تے کتھاں میں دیا پئین تے کیویں ہن. حضرت جبریل علیہ السلام عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں کو نہیں پتا اللہ جان دے میری پیدائش کروں وے پہلے دیاں قطاراں چل دیاں پہ. بولو تو صحیح میری پیدائش کروں بھی اے پہلے دیاں چل دیاں پئین. وہ جڑا 600 پردہ مالک ہے نبیاں کل وہی گھن کے آمن والا ہے. وہ جیندے ایک پر اتنا جو کائنات چھوٹی ہے جبریل دا پر وڈا ہے. وہ آدھا کھڑے آقا میں کو نہیں پتا اللہ جان دے اے میرے جمنے کنوں میری پیدائش کنوں پہلے دیاں ایک قطاراں لنگ دیاں پئین. میرے سونے نبی سے فرمائے جبریل اٹھ دی کنڈ تو صندوق لہا. یا رسول اللہ صندوق کو تالا لگایا ہے. حضور فرمائے تو بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے ایک صندوق لہا. حضرت جبریل نے اپنے نورانی ہتھاں دے نال او صندوق لہائیے. صندوق کو تالا لگائے. یا رسول اللہ تالا لگائے کیویں کھولا. میرے سونے نبی سے فرمائے جبریل بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے ہاتھ لا تالا کھلوے سے.
بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے ہاتھ لا تالا کھلوے سے حضرت جبریل علیہ السلام نے صندوق دا تالا کھولے وہ صندوق انڈیاں دے نال بھری ہوئی ہے ہر انڈے دے اوتے تالا لگا ہویا ہے ہر انڈے تے تالا لگا ہویا ہے یا رسول اللہ ہر انڈے تے تالا ہے میرے سونے نبی صحیح فرمائے جبریل ایک انڈا چاہ حضرت جبریل نے ایک انڈا چاہتے آقا تا تالا ہے سرکار فرمائے جبریل بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے ہاتھ لا تالا کھلوے سے ہن میرے کٹھے پڑھو حق بندے ایک شعر میں پڑھا چاہ جو کملی والا ہو آ گیا کملی والا ہو آ گیا مبارک ہوئے خوشیاں منا کملی پاک مبارک ہوئے جڑے آئے بیٹھے وے پڑھو چاہ جڑے آئے بیٹھے وے لی والا او آ گیا مبارک ہوئی خوشیاں منا کملی والا او آ گیا مبارک ہوئی خوشیاں جبریل جا کانڈے پوچھے اقصا دے وچ مرسل ساڈے جبریل جا کانڈے پوچھے اقصا دے وچ مرسل ساڈے جے ویلے سائیں لجپال اے جے سائیں لجپال آئے یوسف بیٹھا منہ انگلی پا جائیں ویلے سائیں لجپال آئے یوسف بیٹھا منہ انگلی پا آکو کملی والا او آ گیا مبارک ہوئی خوشیاں منا کملی والا او آ گیا مبارک ہوئی خوشیاں منا کملی والا او آ کملی والا او آ او گئے نور دے ملک او نور نبی اتھ سال 18 لاتے آئے او گئے نور دے ملک او نور نبی اتھ سال 18 لاتے آئے دکھا بن پردے محبوب محب سینین چنین ملاتے آئے رب آکھیا منگ محبوب میرا رب آکھیا منگ محبوب میرا جنت دیاں چابیاں چاہتے آئے رکھ تانگ نہ دوزخ عامر دی لجپال ساکوں چھڑواتے آئے ہاتھ چاہو سارے اپنے نبی دے نام پہ ہاتھ چاہو لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک آقا یا رسول اللہ
अंडे ते ताला लगा होया है। हुजूर फरमाए बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़, ताला खुल वैसे। हजरत जिब्रील अलैहिस्सलाम ने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़े, ताले को हाथ लाए, ताला खुल गए। ताला खुल गए, अंडे दे अंदर जिवें खशखाश दे दाने, खशखाश दे दाने होंदे ने छोटे छोटे बारीक किसकास दे दाने। अंडा भरा होया है खशखाश दे दाणियां दे नाल ते हर दाणे दे उत्ते ताला लगा होया है। जब मैं गाल मुके सा तेरा हाथ ठर से पूरा साल याद करे से 27 मेराज तोड़ी, हर दाने दे उत्ते ताला लगा होया है। हजरत जिब्रील अलैहिस्सलाम ने एक दाना चाहते बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़े, उन दाने दा ताला खुल गए। क्याडे दिन जहान आबादे, जहान आबादे बहु वड्डा इज्तिमाए। एक तकरीर करन वाला आलिम, खतीब, खिताबत करन वाला, तकरीर करन वाला तकरीर करेंदा बैठे। ढेर सारा मजमा है ते आदे लोगों जमीन ते पानी है, तवज्जो करो, जमीन ते पानी है, पानी दे उत्ते एक मिट्टी दा टिब्बा है, वो टिब्बे दे उत्ते नबी आखिर ज़मान ऐलान नबूवत फरमा दिते। नबी आखिर ज़मान ऐलान नबूवत फरमा दिते। फरमाए लोगों जे तोड़ी असा नबी आखिर ज़मान ते ईमान कहना घिना सू, ओ तोड़ी साडी बख्शिश कहना थी सी, ओ तोड़ी साडी बख्शिश कहना थी सी, कामिल ईमान वाले कहना हो सू। ऊंच खतीब ने जडन ए गाल कीती है, हजरत जिब्रील अलैहिस्सलाम अगा थेन। आप फरमाए वो खतीबा मैं जिब्रीला जेदा ना बैठा घिंदई मिठा मुहम्मद मेरे नाल मौजूद है। नबी आखिर ज़मा मेरे नाल खड़े, जेंदा ना बैठा घिंदई, जेंदी तारीफ बैठा करेंदई, जेंदी शान बैठा पढ़दई, जेंदी तकरीर बैठा करे नहीं। और नबी आखिर ज़मान मेरे नाल मौजूद खड़े। मैं जिब्रीला ओ मिठा नबी है, मैं नौकर हाँ ओ सरदार है, मैं नौकर हाँ ओ सरदार मौजूद है। खतीब ने सोने नबी सही दी जियारत भी कीती है। सोने नबी सही दे यदुल्ला वाले हत्थां ते कलमा भी पढ़े सी, हुजूर ते ईमान भी घिना है। ओ पूरा जहान वो जितने लोग मौजूद हैं ओ खशखाश ते दाने दे अंदर ओ जहान आबाद है। पूरे जहान वालियां ने सोने नबी सही दिया कलमा पढ़ियन, सोने नबी सही ते ईमान घिनन। ओ मैं तेरे कनु पुछदा आको हुजूर दी शान ता देख, मेरे नबी दा मकाम ता देख। आखो नबी दी शान को तेरी मोहताज कहनी, आखो नबी दा दरूद पढ़ से ता तेरा अपना फायदा है। हुजूर दी शान बयान करे से तेरा अपना फायदा है। हुजूर दी आमद आको हुजूर दी आमद करूं पहले भी हुजूर दा जिक्र थींदा पिया है। हजरत जिब्रील दी पैदाइश करूं भी कई हजार 100 साल पहले आको जहान भी आबाद है। हुजूर दी तकरीर थींदी पई है, हुजूर दी शान ही बयान थींदी पई है। लेकिन मुबारक को भी वह हुजूर दे मिराज दी महफिल सजावण वाला अपने मुकद्दर ते नाज कीता कर। आको मेरा दिया है ता तेरे हिस्से विच मिला दिया है ता तेरे हिस्से विच। खशखाश ते दाने दे अंदर जहान आबाद तकरीर सुनने वाला इज्तिमा। हुजूर सारे ने कलमा पढ़े,
حضرت جبریل نے خشخاش دے دانے کو تالا لائے انڈے دے وچ رکھے انڈے کو تالا انڈا وال صندوق دے وچ رکھے صندوق کو تالا لا کے والا ہوئے اٹھ دی کانڈ تے رکھ دیتے او قطاراں ہوئے چل دیاں پیاں آکو او قطاراں اتھا چل دیاں پیاں حضور دا ذکر اتھا تھیندا پے اللہ تعالیٰ چند جملے اپنے دربار وچ قبول تے منظور فرماوے معراج مصطفیٰ دا صدقہ سونی محفل سجائی وے میرے بھراواں نے رل کے کیونکہ میں تہاڈا اپنا ہاں بھرا جو ہاں بھرا ہے میرے سونی محفل سجائی وے معراج مصطفیٰ دا صدقہ اللہ تہاڈیاں جھولیاں آباد فرماوے اللہ تاں کو کئی دکھ نہ دے وے اللہ میرے وینے دی خیر فرماوے اللہ مسجد پاک کو آباد و شاد تے فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین